الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا صدق الله مولانا العلي العظيم الكريم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما پڑھیے الصلاة والسلام علیک یا رسول اللہ حبیب اللہ الصلاة والسلام علیک یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين دنیا میں کوئی آدمی رہتا نہیں سدا دریائے زندگانی بہتا نہیں سدا دنیا میں کوئی آدمی رہتا نہیں سدا دریائے زندگانی بہتا نہیں سدا فرعون کا غرور بھی مٹی میں مل گیا فرعون کا غرور بھی مٹی میں مل گیا مٹی میں مل گیا تختے سکندری پہ بیٹھا نہیں سدا دنیا میں کوئی آدمی رہتا نہیں سدا نمرود جیسے آئے آ کر چلے گئے نمرود جیسے آئے آ کر چلے گئے آ کر
چلے گئے ڈنکا یہاں کسی کا بجتا نہیں صدا دنیا میں کوئی آدمی رہتا نہیں صدا گہرے غموں کے ایک دل اندھیرے بچھائیں گے گہرے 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 غموں کے ایک دل اندھیرے بچھائیں گے اندھیرے بچھائیں گے خوشیوں کا دیپ لوگوں جلتا نہیں صدا دنیا میں کوئی آدمی رہتا نہیں صدا ہونا پڑے گا اس کو زمین بوس ایک دل ہونا پڑے گا اس کو زمین بوس ایک دل زمین بوس ایک دن یہ پیڑ زندگی کا پھلتا نہیں صدا دنیا میں کوئی آدمی رہتا نہیں صدا کتنے ہی شاہ آئے چلتے بنے ظہیر کتنے ہی شاہ آئے چلتے بنے ظہیر چلتے بنے ظہیر کوئی بھی تاج یہاں ٹھہرا نہیں صدا دریائے زندگانی بہتا نہیں صدا گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ فیصل آباد دے گاؤں لاٹھیاں والا اچ مقیم میرے مرید محترم المقام حضرت علامہ قاری محمد ارسلان ظہیری قادری سلمہ دی عرصہ دراز تو خواہش سی کہ سرزمین جھنگتے 7-8 سال پہلے کیتا ہویا بیان ماں اور مامتا کسے جمعے تے دہرا دیتا جائے بچے نے خواہش دا اظہار کیتا سی کہ نواں کلام میں لکھ کے لے آئے ہو تے صرف ماں دی شان پڑے ہو جبکہ ساڑی مسجد دی انتظامیہ دے صدر عزت مآب ملی و سماجی شخصیت برادرم میاں محمد مظہر صاحب سلمہ نے پچھلے جمعے دے اعلان تو بعد ارشاد فرمایا کہ میری ریکویسٹ کہ کلے اپنے مرید دے کہن تے ماں دی شان نہ پڑے ہو وچ کو بابا جی دا بھی حصہ رکھے ہو اونچی آواز سے سبحان اللہ چنانچہ عنوان تے میرا ماں ہی ہوئے گا لیکن انشاءاللہ میں باپ دے بابا جی دے حوالے نل بھی چند ایک گزارشات دوران خطاب کرانگا زین حاضر نے سارے آندے گفتگو دا آغاز کرنے ہیں قرآن مجید فرقان حمید دی جڑی آیت پاک میں دوران خطبہ تلاوت کی تھی یہ 16واں پارہ سورۃ مریم آیت نمبر 32 اللہ دے ایک نبی حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام جنہاں نو اللہ نے ماں دے پیٹ چوں بغیر باپ تو دنیا تے لے آندا اس تو میں اولی بول دو تے تقریر میں پھر بھی کر جانی
اللہ پاک جل شانہ دے حکم دی تعمیل تے حضرت بی بی مریم سلام اللہ علیہا آپ اپنے بچے دی ولادت دے وقت بستی تو بار تشریف لے گئیاں سن۔ حضرت عیسیٰ روح اللہ کلمت اللہ دنیا تے تشریف لے آئے۔ کچھڑ چوک کے پاگاں والی ماں اپنے پاگاں والے فرزند ارجمند اللہ دے نبی اللہ دے روح اللہ دے کلمہ نو اٹھا کے چوپ دا روزہ رکھ کے بستی دے ویچ بڑیاں لوگ اکٹھے ہو گئے، انگوشت نمائی کر رہے نے، پھبتیاں کس رہے نے تے کہندے نے مریم تو تے کنواری ہیں، بچہ کے دائے تے کتھوں لے آئی ہیں۔ اسی اسنا وچ حضرت مریم نے اجے جواب دیتا ہی نہیں سی تے دینا بھی نہیں سی، کیونکہ اللہ دا جو حکم سی کہ تو چوپ رہنا ہے، جواب اسی آپے دے لوانگے۔ مائی مریم بیٹے اجے بولیاں نہیں سن کہ حضرت جناب سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام نے اپنی امی جان دے عزتاں والے وجود دے عزتاں والے بازو دا تقیہ بنایا تے اسرائیلیاں دی اکھ پا کے 2-3 دن دا بچہ بول کے کہن لگا پاگاں والی مانوں کی پوچھ دے ہو کہ میں کونا، ڈائریکٹ منو ہی پوچھ لو میں کونا، منو ہی پوچھ لو میں کونا۔ لو میں اپنا انٹروڈکشن خود کروا دینا، میں اللہ دا پیجیا ہویا اللہ دا بندہ میاں اللہ دا رسول میاں صاحب کتاب نبی میاں۔ بلند آواز سے عالی وقار حضرات جناب حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی رسالت اپنے صاحب کتاب ہون دیاں شہادتاں دیتیاں، نال ایک ہور گواہی دیتی۔ اللہ دا نبی ماں دے کچھڑ ماں دے بازو دا تقیہ بنا کے اسرائیلیاں دی اکھ چنین پا کے گیندے وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا۔ فرمایا میری ایک اور خوبی بھی سن لو، برم بوالدتی، میرے اللہ نے منو میری ماں دا فرما بردار بنایا ہے۔ یار میں تو انہوں پوچھنا کو 2-3 دن دے بچے بھی ماپیاں دے فرما بردار ہوندے نے، پتہ چلیا اسی ہور ہوندے ہیں، اللہ دے نبی ہور ہوندے نے۔ قبلہ توجہ کرنا، پاویں دودھ پین والی عمر وچے ہے تے اللہ دا نبی ہے نا، آپ پہ فرماندے نے اللہ نے منو میری ماں باپ دا میری ماں دا فرما بردار بنایا، میری ماں نال نیکی کرن والا بنایا۔ وَلَمْ يَجْعَلْنِي جبارن شقیہ، اللہ نے منو شقی بھی نہیں بنایا جبار بھی نہیں بنایا۔ تے جملے ویکھو لم یجعلنی، آپ جہد دے سیگے پلم جہد پلم دے سیگے استعمال کر رہے نے، تو آڈی سمجھ وچ گل نہیں آنی، انج سمجھو جہد او سیگے نو کہندے نے جس سیگے دے ذریعے گل کرن والا بندہ ماضی دے وچ کسے واقعے تو انکار کردا ہے، قصہ ماضی دا انکار جہد کہلاندا ہے۔ وہ دنیا تے حضرت عیسیٰ ہون آئے نے تے ماضی دی گواہی دے کے کہندے نے اللہ نے منو میری ماں دا تابعدار بنایا، منو سخت بھی نہیں بنایا بدبخت بھی نہیں بنایا۔ پتہ چلیا وہ جڑے ماپیاں دے فرما بردار ہوندے نے سخت بھی نہیں ہوندے بدبخت بھی نہیں ہوندے، نرم بھی ہوندے نے، انہاں تے اللہ دے کرم بھی ہوندے نے، او نرم بھی ہوندے نے، انہاں تے کردگار و پروردگار عالم دے کرم بھی ہوندے نے۔ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا، ماواں کون ہوندیاں نے؟ او ماواں دی اگے اچھی نہ بولیا کرو، ہر کام وچ ماں دا مشورہ لیا کرو، ماں دی تابعداری رضائے باری ہے۔ میں گل کولوں نہیں کر کے جاواں گا، سنن ابی داؤد شریف دی حدیث نمبر 2530 پڑھ کے سناواں گا۔ ان ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال ان رجلا ہاجر الى رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من الیمن فقال هل لك احد من اليمن قال ابوایا قال اذن لك قال لا فقال ارجع الیہما واذن لك فجاہد الا فبرهما او كما سرور کائنات دی
بارگاہ عالیہ دے اندر ایک بندہ ہجرت کر کے آیا، یمن چوں آیا مدینے آیا، یمن چوں آیا مدینے آیا، یمنی سی مدنی بن گیا، یمنی سی مدنی بن گیا، نہ بولو اللہ تے ویکھدا ہی ہے نا، یمنی سی مدنی بن گیا، جہاد دا ارادہ و نیت لے کے آیا، ہجرت کر کے آیا، نبیاں دے شہنشاہ دے سامنے آ کے بیٹھا، میرے نبی نے پوچھیا حل لک احد من الیمن، تیرا یمن وچ کوئی لگدا ہے وے، تیرا کوئی رشتہ دار ہے وے؟ انہیں قدم چوم کے عرض کیتا آبا وایا لجبال اللہ دا شکر ہے، میری ماں دا سایہ بھی میرے سر تے سلامت ہے، میرے بابے دا سایہ بھی میرے سر تے سلامت ہے۔ اگلا جملہ بڑا بم جملہ، نبیاں دے سردار نے او صحابی نو مخاطب کر کے فرمایا آذینا لکا آذینا لکا آذینا لکا آذینا لکا، ہجرت کر کے آن والیا، جہاد دی نیت لے کے آن والیا، اے دس ہجرت واسطے جہاد واسطے ماں کولوں اجازت لے کے آیا ہے نا، ابا جی کولوں اجازت لے کے آیا ہے نا، تو تے میں نیو بزنس شروع کریے، سانو ماں دے مشورے دی، ماں دی نیت، ماں دے ارادے نو جانن دی زحمت گوارا کرنی نہیں پیندی، ساڈی سوچ ہی ایتھے تک نہیں آندی، اسی سمجھنے ہیں رات نو بیوے نال مشورہ کیتا، اپنے سیانے بیٹے نال مشورہ کیتا، حق ادا ہو گیا، اسی منڈی چ کاروبار شروع کریے، ایجنسی بنائیے، نویں گڈی لئیے، نواں مکان خریدیے، پلاٹ خریدیے، بیٹے کبھی ماں کولو مشورہ لینا گوارا نہیں کیتا، کبھی ابا جی کولو مشورہ لینا مناسب نہیں سمجھیا۔ وہ میرے نبی نے ہجرت اور جہاد دی اجازت دی گل کی تھی، فرمایا ہجرت اور جہاد فی سبیل اللہ دا ارادہ لے کے آن والی ماں کولو اجازت لئیو، ابا جی کولو اجازت لئیو، قال لا، قدم چوم کے کہنے حضور نہیں، میں امی کولو تے ابا جی کولو اجازت نہیں لے سکیا۔ مصطفیٰ نے رو کے فرمایا ارجع الیہما، جا یمن وچوں نہ دوواں دے کول واپس چلا جا۔ حضور واپس جا کے کی کراں؟ فرمایا انہاں کولوں فاستأذنہما، دوواں کولوں واری واری اجازت منگ، اذنا لک فجاہد، اگر تینوں تیری ماں تیرا پاکاں والا باپ تینوں اجازت دے دے وے تے پھر جہاد واسطے تلوار چک کے میدان جہاد وچ چلا جا، تے سونیاں جے او اجازت نہ دین، فرمایا فبرہما، پھر کدرے جان دی لوڑ نہیں، ماں دے پیر تو کے بابے دے پیر تو کے پیویں، میں حسین دا نانا گواہی دے رہے ہیں، میں حسین دا نانا ضمانت تے بشارت دے رہے ہیں، ماپیاں دی خدمت دے بدلے سونا رب تینوں جہاد دا ثواب بھی دے دے گا، ہجرت دا ثواب بھی دے دے گا۔ آج ماں باپ زندہ نے تے قدراں کر لو پے لیو، جدوں دنیا تو چلے جان گے پھر نالے رویا کرو گے تے نالے میری طرح کیا کرو گے، اس ویلے تا میں دل اپنے نو غم لایا اس یار ہر تو آگے دے وچ وجنا یار خیال کریا کر، مینوں زخمی کر دے گا بیٹے تو، مہربانی ناراض نہ ہوویں۔ اس ویلے تا میں دل اپنے نو غم لایا، کہنے یار اس ویلے تا میں دل اپنے نو غم لایا، اس ویلے دل اپنے نو غم لایا، اس ویلے تو میں دل اپنے نو غم لایا۔ ملک نصیر صاحب تواڈے نام کرن لگا اگلا مصرع، مکھ جدوں دا میرے ماں باپ نے پرتا آئے، مکھ جدوں دا میرے ماں باپ نے پرتا، اجے بھی سارے
سارے بندے نہیں بولے اکھاں نم کر کے اماں نو تے بابا نو یاد کر کے کہنے مکھ جدوں دا میرے ماں باپ نے پر کر لے ماں باپ دی خدمت توے ویلا نہ گوا باپ دی خدمت توے ویلا نہ گوا کر لے ماں باپ دی خدمت توے ویلا نہ گوا آخرت دا اتنے واسطے سرمایہ کہنا یار آخرت دا اتنے کہنے آخرت دا اللہ تواڈے بابا جی دی بخشش فرمائے آخرت دا اتنے واسطے سرمایہ ہاں آخرت دا اتنے قبلہ میں گل کولونی کر کے جاواں گا میں تے حکم قرآنی پڑھ کے سناواں گا اللہ دا پاک کلام رانا شرجیل میرے پتر بہت مہربانی تو نعرے مارے جتھے میں ہن محفل پڑھ کے ہیں دو جگہ تے تو اوتھے ایک جگہ تے موجود سے پتر اے اگلے جملے میں تیرے نام کرنے لگا اللہ دا قرآن اسی کما کے لے آنے اسی سمجھنے ہیں بس ساڈی بیوی ساڈی ذمہ داری اسی سمجھنے ہیں ساڈیاں تیاں تے ساڈے پتر ساڈیاں ذمہ داریاں ساڈا باپ ساڈے ہتھاں ول ویکھدا رہندا ہے ساڈی اماں ساڈے ہتھاں ول ویکھدی رہندی ہے ماں دا دل آڑو کھان نو کردا ہے باپ دا دل آلو بخارا کھان نو کردا ہے ڈردا مارا دندا تھلے جیب لے لیندا ہے میرا بیٹا میرے بارے وچ کی سوچے گا پتر میں گل اپنی کراں تے چھٹلا سکدے ہو پر جے میں گل اللہ دے قرآن دی کراں پھر چھٹلان دی گنجائش ممکن ہی نہیں اللہ دا قرآن دوسرا پارا سورۃ البقرہ آیت نمبر 295 اللہ فرماندا ہے یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامى والمساکین وابن السبیل وما تفعلوا من خیر فإن اللہ به علیم تفسیر جلالین وچ موجود ہے حضور دا ایک صحابی بوڑھا ہو گیا پر اللہ نے بڑا نوازیا ہے صاحب نصیب بندہ عمر بن جموح رضی اللہ عنہ آکے حضور نو کہندہ اللہ جپالا ہر چیز اللہ نے دیتی ہوئی ہے میں تواڈے کولوں پوچھنا چاہنا کہ اگر اسی اللہ دے رستے وچ خرچ کریے کتنا ایک خرچ کریے سوال ویکھیں تے پھر جواب آیا کتھوں اے بھی ویکھی تے آیا کی اے بھی ویکھی حافظ صاحب توجہ کریو حضرت نبی کریم نو آکے عمر بن جموح کہندے نے حضور اللہ دے رستے وچ کتنا ایک خرچ کریے آمنہ دلال اجے بولے ہی نہیں رب نے فرمایا جبریل اللہ حکم ہوئے فرمایا صدرہ چھڑ محمد دی کچھیری چ پہنچ صلی اللہ علیہ وآلہ وسلم صدر چھوڑ مصطفیٰ دی بارگاہ وچ پہنچ اللہ ٹھیک ہے میں جانا وہاں قرآن پاک دیاں آیتاں لے کے حضرت جبریل الامین مکین صدرہ آگئے آگے عرض کیتا قل یسألونکا حضور اے بندے تواڈے کولوں سوال کر دینے ماذا ینفقونا اللہ دے رستے وچ کتنا ایک خرچ کریے کہ جملے تے غور کریو سوال کیے اللہ دے رستے وچ کتنا ایک خرچ کریے لکھ وچوں 1000 دئیے لکھ وچوں 2000 دئیے لکھ وچوں 2500 دئیے 10واں حصہ دئیے 20واں 30واں
40واں حصہ دئیے. حضرت عمر نے سوال کیتا حضور اللہ دے رستے وچ کتنے فیصد دئیے؟ اللہ دا قرآن آ گیا فرمایا ماذا ينفقون. نا دا سوال ہے نا کہ اللہ دے رستے وچ کتنا ایک خرچ کریے. محبوبہ کول تھوڑی جی زحمت گوارا فرماؤ نا. وحی دوہا والے گلابی ہونٹ کھولو نا. ربا اپنے امتیاں نو کی کما فرمایا انہاں نو کہہ دے محبوبہ ما انفقتم من خیر فللوالدین. او جی اللہ دے رستے وچ خرچ کرنا جے تے اماں نو دے ہو بابے نو دے ہو. قبلہ تسی شاید غور نہیں کیتا حاضر دماغ بندے جنہ دے دماغ دی بتی ہر ویلے جلدی رہندی ہے. جڑے بندے رات نو دیر تک جاگن دے عادی نے موبائل وچ سر کھپان دے عادی نے انہاں نو سمجھ نہیں آنی میری گل. جڑے بندے حاضر دماغ بیٹھے نے جڑے بندے خطیب نو اونج سن دے نے جن سنن دا حق ہوندا ہے انہاں نو سمجھ آنی ہے. بیٹے سوال اے سی کہ کتنا ایک خرچ کریے. رب نے اے تے دسیا ہی نہیں کہ کتنا خرچ کریے. اے دس دیتا کہ کتنا تے خرچ کرنا ہے. صاحبان جلالین نے لک توڑ دیتا کمال دا. وہ کہندے نے رب دے اس جواب وچ او دا بھی جواب ہے اس سوال دا بھی. گویا رب نے دسیا بڈڑی ماں تے خرچ کرو بڈھے باپ تے خرچ کرو. تے جیڑا تسی پوچھ دیو نا کتنا ایک خرچ کریے کتنا ایک خرچ کریے بھئی اتنا کا خرچ کرو جنہ کا ماں نو لوڑ ہے جنہ کا ابا جی نو لوڑ ہے. میرے پترو اگر باپ نو پکھے دی لوڑ ہے باپ نو پکھا لے دے. اگر باپ نو ایئر کولر پسند ہے ایئر کولر لے دے. اگر ابا جی نو اے سی دی ضرورت ہے اے سی لگوا کے دے. باپ نو گڈی دی لوڑ ہے تے گڈی لے کے دے. اگر امی جی نو اچھیاں چادراں پسند نے تے چادراں لے کے دے. اچھی خوراک چاہیے تے اچھی خوراک لے کے دے. اچھے جوتے چاہیے نے تے اچھے جوتے پرووائڈ کر. جتھوں تک تعلق کتنا ایک خرچ کرن دا اتنا کا خرچ کر پسند دے مطابق. جو ماں چاہے جو باپ چاہے جو ماں چاہے. بابا جی میں اور کچھ بھی نہ کما تقریر چ نہیں جملہ کئی جمع حق ادا ہوندا ہے. جو ماں چاہے جو باپ چاہے اتنا ایک ماپیاں نو پیش کر. اگلا جملہ فرمایا پھر دوسرے نمبر تے والاقربین اپنے رشتہ داراں تے خرچ کر. بہتے قریبیاں تے خرچ کر. پھر یتیمہ تے خرچ کر. پھر مسکینہ تے خرچ کر. بوریا نشینہ تے خرچ کر. اور پھر مسافرہ پردیسیاں تے غریب الوطنہ تے خرچ کر. اللہ فرماندا ہے جنہ تے بھی خرچ کریں گے اگر ساڈی رضا تینوں مطلوب ہوے گی نا پھر ساڈا اعلان سن لے وما تفعلوا من خیر فإن اللہ به علیم. جو کچھ تسی اللہ دی رضا واسطے خیر دے مطالبے اور خیر دی طلب واسطے خرچ کر دیو اللہ تے سارا کچھ ہی جاندا ہے نا. قبلہ خلاصہ قرآنی آیت کی نکل آیا خلاصہ آیت ربانی کی نکل آیا. ماں تے خرچ کرنا اللہ دا حکم ہے باپ تے خرچ کرنا اللہ دا حکم ہے. کر لے ماں باپ دی خدمت تو اے ویلا نہ گوا. ماں باپ دی خدمت تمہیں ویلا نہ گوا. آخرت دا اے تیرے واسطے سرمایہ مکھ میرے مکھ جدوں دا میرے ماں باپ نے پردہ اف بھی آنکھیں گاجے ماں باپ نو رس جاواں گا. میری زندگی دا سرمایہ ہے شیر جے شاہکار میں نو مان روے گا. اللہ نے شیر میرے قدم لکھوایا ہے. اف بھی آنکھیں گاجے ماں باپ نو رس جاواں گا. اف بھی آنکھیں گاجے ماں باپ نو رس جاواں گا. اف بھی آنکھیں گاجے ماں باپ نو رس جاواں گا. رب تعالی نے قرآن چ
فرمایا کوئی نہیں گل بابا جی اور بھی چاہیے تو لے جاؤ تانوں کسی نوں دسن دی لوڑ نہیں کوئی گل نہیں ہاں مل کے کہنے رب تعالی نے قرآن چ فرمایا رب تعالی نے قرآن چ قبلہ توجہ کرنا گلاں میرے کل زیادہ وقت میرے کل تھوڑا ماں ہی ہوندی ہے بیٹے ماں دی ممتا دی نظیر بھی نہیں ماں دی ممتا دی مثال بھی نہیں رب دی قسم ماں دی ممتا دا جواب بھی نہیں ماں اپنے بچیاں دی تکلیف برداشت ہی نہیں کر دی صحیح البخاری شریف دی حدیث نمبر 6769 پڑھ کے سناون لگا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانت امرأتان معہم ابناہما جاء الذئب فذهب بابن احداہما فقالت لصاحبتها انما ذهب بابنك وقالت الاخرى انما ذهب بابنك انما ذهب بابنك فتحاكمتا الى داود علیہ السلام فقضى به للكبرى فخرجتا على سليمان بن داود عليهما السلام فأخبرتاه فقال ائتوني بالسكين أشقه بينهما فقالت الصغرى يرحمك الله لا تفعل هو ابنها وقضى به للصغرى أو كما آباد رہیو میرے دوستو اللہ توڑے ماپیاں دی بخشش فرمائے جنتاں میں چچے اچے گھر دے وے قبلہ توجہ کرنا ذرا اپنی ماں نو یاد کریو اپنے باپے نو یاد کریو ماں کون ہوندی ہے حضرت داود پیغمبر دا زمانہ سی میرے آقا نے قصہ سنایا صحابہ نو فرمایا کانت امرأتان دو بیبیاں سن معہما انہاں دوماں دے نال ابناہما دوماں دے بچے سن جنگل وچ محنت مزدوری کر دیاں سن لکڑیاں کٹ دیاں سن اپنے دوواں بچیاں نو نال لے جاندیاں نے قریب دوواں بچیاں نو لٹا کے تے محنت مزدوری کر دیاں نے آج تو بڑا افسر بن کے کہنے میرے بابا نے میرے لیے کیا ہی کیا ہے میری ماں نے میرے لیے کیا ہی کیا ہے وہ جن نے ایک ہاتھ نل پھڑ کے تینو چھاتی نل لا کے دودھ پلایا دوجے ہاتھ نل کدی مشین دا چکا گیڑیا کدی چرخا کتیا او لوگو کدی تیرے باپ نے تینو موڑیا تے چکے بازار دی سیر کرائی کدی تیرے باپے تینو چکے بازار وچ کھڑ کے شاپنگ کرائی آج تو کہنے میرے بوڑے باپ نے میرے واسطے کی کیتا اور 12 بجے تک لوما چلائیاں ہور کی گردہ اور سارا دن جون جولائی دیا گرمیاں وچ خربوزیاں دیا ریڑیاں لائیاں کھوتیاں ریڑیاں ہکیاں سارا دن خون پسینہ تیری ترقی واسطے ایک کیتا اور کی ظالمہ کروانا جانا ہے بابے گولو دو میں عورتاں اپنے بچیاں نو نال لے کے جاندیاں نے لٹا کے لکڑیاں ٹک دیاں نے بیٹے ایک دن ایسا ہویا اپنے بچیاں نو نال لے کے جنگل اچ گئیاں بچیاں نو لٹا کے لکڑیاں ٹکن لگ پئیاں جا الذئب ادھروں ایک بھیڑیا آیا فذهب بابن احداہما او دوواں وچوں ایک دے بچے نو انہیں لقمہ دہن بنا لیا لقمہ دہن بنا لیا کھا لیا لے گیا چک کے جا کے کھا لیا اللہ نے ادھا رزق انجے لکھیا سے دوویں ماما نے دیکھیا اندر دسا اندر رہ گیا باہر دا باہر رہ گیا سر پٹ دوڑیاں قریب آئیاں بڑی نے دیکھیا میرا بچہ بھیڑیا اٹھا کے لے گیا چل میرا تے گیا میں
اے دے بچے تے قبضہ کر لینی بڑھاپے دا کوئی تے سہارا بنے گا دل وچ بے ایمانی آ گئی بے ایمانی نے جدو انگڑائی لے لئی اللہ تواڈے باپ دی خیر کرے تواڈی اماں دی خیر کرے تے قبلہ توجہ کرنا نبیاں دے سردار فرمان لگے حضرت داؤد دے زمانے دیاں انہاں عورتاں وچوں جیدا بچہ نہیں سی انہیں آکھیا انما ذهب بابنک سے لیے تیرا بچہ بھیڑیا لے گیا جو کہ اے میرا ہے انہیں آکھیا کام کر انما ذهب بابنک اے میرا ہے بھیڑیا تیرا لے کے گیا ہے پہچان اپنے بچے نو اے میرا بچہ ہے اوے بچہ تے ہزاراں وچ ہووے ماں نو پہچانن وچ کم از کم غلطی تے نہیں نہ لگدے ماں نو سیانن وچ غلطی تے نہیں نہ لگدی میرے جگر دا ٹکڑا ہے میں 9 مہینے کو کھچ رکھیا میں انو سینو شیر پلایا میں کیویں بھول سکنی ہے میرا پارا جگر ہے اے میرا حصہ دل و جان اے میرا قرار روئے میرا بیٹا ہے تیرا پگیاڑ لے گیا تو میں لڑن لگ پئیاں ایک کہے میرا ہے دوسری کہندی یہ میرا ہے اللہ دے نبی حضرت داؤد پیغمبر دے کل چلیاں گئیاں آہا جناب داؤد نے دوواں دے موقف سنے انہاں دے قضیے انہاں دے مقدمہ اور انہاں دی لڑائی اور جھگڑے دا فیصلہ فقدا بھی دل کبرا آپ نے بڑی عورت دے حق وچ کر دیتا کسے حکمت دے تحت کیونکہ اللہ دے نبی جان دے سن بچہ ایدا نہیں لیکن کچھ دکھانا سی اللہ دے نبی نے حضرت داؤد نے بڑی دے حق وچ فیصلہ دے دیتا صدقے جاواں دے کول دلائل مضبوط سن تے عدالتاں تے جج تے وکیل انہاں نو ثبوت چاہیے ہوندے نے گواہی چاہیے ہوندی ہے جج دے اپنے پیشنز اپنے اندرونی قلبی جذبات دی عزت بعد وچ ہوندی ہے پہلے ثبوت اور گواہ ہوندے نے حضرات گرامی حضرت داؤد پیغمبر نے وڈی دے حق وچ فیصلہ کر دیتا چھوٹی ہن اپنے بچے نو وڈی دے کچڑ ویکھدی ہے کلیجے تے ہتھوڑے وجدے نے دوویں حضرت داؤد دی کچہری چوں باہر نکل رہیاں نے چھوٹی بی بی ویکھ ویکھ کے روندی ہے پتر میرا پارا جگر میرا لے میری سہیلی گئی ہے اگے حضرت داؤد دا بیٹا حضرت سلیمان پیا کھیڑ دائے پاویں چھوٹا ہے پر نبی ہے نا پاویں چھوٹا ہے پر نبی ہے نا دیکھی امائی پئی روندی ہے فرمایا نی اماں کیوں پیاں روندیاں بچے دا جھگڑا ہے جے تسی آکھو تے مسئلہ سی نہ حل کر دے ویے او کیونکہ نبی تے پھر بابا جی نبی ہوندا ہے ولی ایتھے آ کے بندا ہے صحابی ایتھے آ کے بندا ہے غوث دھرتی تے آ کے بندا ہے اللہ دی قسم نبی دھرتی تے نہیں آ کے بندا نبی تے اوتھوں بنا کے بھیجیا جاندا ہے بہت شکریہ قبلہ حضرت جناب شہزادہ سلیمان علیہ السلام نے فرمایا بی بیو اگر تسی آکھو فیصلہ اسی کر دے ویے جی شہزادہ جی تسی کر دے وہ حضرت سلیمان نے بڑی پیاری گل کی تھی فقال اتونی بالسکینی فرمایا منو نوکرو ایک چھری لے آکے دے وہ تاکہ اشکو بینہما میں اس بچے نو چیر کے 2 ٹکڑے کر دینا کیونکہ دعوے دار مدعی دو نے بچہ ایک حصہ ایک عورت نو دے دینے یا دوسرا دوسری نو دے دے لیا قبلہ نبی دا ارادہ ظلم نہیں سی آپ نے بطور تحدید یعنی ڈران واسطے کیا میں تمکید لفظ نہیں بول رہا کیونکہ نبی دی عزت دے خلاف لفظ دھمکی لیکن تحدید دا معنی دھمکی ہوندہ ہے ویسے ڈران واسطے آپ نے او دے دل وچ خوف پیدا کرنے واسطے فرمایا میں چیرن لگا میں اس بچے نو ٹکڑے 2 کر کے 2 منو ایک ایک دے دے مانگا نبی نے صرف ڈران واسطے کیا ورنہ نبی ظلم نہیں کردا جڑا ظالم ہووے نبی نہیں ہوندا جڑا نبی ہووے او ظالم نہیں ہوندا جڑا ظالم ہووے نبی نہیں ہو سکدا جڑا نبی ہووے او ظلم نہیں کر سکدا حضرت سلیمان پیغمبر نے فرمایا میں چیر کے 2 ٹکڑے کر کے ایک ٹکڑا ایک نو دوجا دوجی نو دینا چاہنا وا حضرت سلیمان نے جدوں چھری پکڑی بچے نو پکڑیا جدا بچہ سی نہ سگی
الصغیمہ یعنی چھوٹے والی فقالت الصغرا چھوٹی دیاں ماں دیاں چیخاں نکل گئیاں رو کے کہندی ہے اے داؤد پیغمبر دیا شہزادیا یرحمک اللہ اللہ تیرے تے رحمتاں کرے لا تفعل نہ کریو اس بچے نو چھری دی نوک نہ چبویو انو نہ ماریو انو نہ چیریو میں اپنا دعویٰ واپس پہ لینی ہوں اعلان کرنی ہو وابنوہا اے بچہ اے دائیے ہوبا ابنوہا اے بچہ اے دائیے میں نے پتہ ہے کہ حمزہ وصلی ہے ملا کے پڑھنا ہے لیکن میں پنجابیاں دی سمجھ ویچ گل نو اندر تک کھڑن واسطے کہہ رہے ہیں ہوبا ابنوہا اے بچہ اے دائیے اے بیٹا اے دائیے اے بیٹا اے دائیے ہے ماں سی سکی پر انہیں اے سوچ کے بچہ انہوں دین دا فیصلہ کر لیا کہ اگر میں کیا کہ میرا ایک ادھر سلیمان پیغمبر چیر نہ دین میں کہاں گی اے دائی انہوں مل جائے گا لیکن میرا بچہ پاویں سہیلی کو روے گا پر زندہ تے روے گا حضرت جناب سلیمان علیہ السلام مسکرائے فقدا بھی للصغرا آپ نے چھوٹی دے حق کے فیصلہ کیتا فرمایا غلاموں اے بچہ بڑی کولوں لے کے چھوٹی نو دے دے وہ کیونکہ اسی جان گئے ہیں اے بچہ اے دے جگر دا ٹکڑا ہے بلا ماما ہی ہوندیاں جے ماما اپنے بچیاں دا دکھ برداشت نہیں جے کر سکدیاں اسی واسطے تے پھر میں ترجمہ کیتے کہ ماں دے پیراں نو جے چمیے تے جزا مل دیئے سبحان اللہ ہولی کہی جے در مختار دے حاشیت حدیث پاک موجود ہے سرکار نے فرمایا من قبل رجل امی فکانما قبل عتبۃ الجنہ جڑا بندہ جڑا خوش نصیب تے سبز بخت انسان اپنی ماں دے پیر دی تلی چومے انج سمجھی انہیں جنت دے دروازے دی چوکھٹ نو چوم لے آئے ہن پھر ترجمہ تے پتر بیریاں والے تے شہزادیوں ایہی بندا ہے نا کہ ماں دے پیراں نو جے چمیے تے جزا مل دیئے تسی بھی کہہ کے خواہاں والا کہہ سکتے ہو ماں دے پیراں نو جے چمیے تے جزا مل ماں دے پیراں نو جے چمیے تے جزا مل دیئے ماں دے پیراں نو جے چمیے تے جزا مل دیئے وچ کتاباں دے حدیثاں دے اے ہوا آئے کہہ لو نا یار وچ کتاباں دے حدیثاں دے اے ہوا مکھ جدوں دا میرے ماں باپ نے پڑھتا آئے مکھ جدوں دا میرے ماں باپ قبلہ اپنی ماں نال پیار کریا کرو بہت سارا پیار کریا کرو پیار دی کوئی حد نہیں ہوندی پیار دی کوئی سرحد نہیں ہوندی پیار دی کوئی توجہ ہے ساریاں دی گل سمجھ گئے ہو تسی کہ جڑے بندے ماں باپ نو ستاؤندے نے نا اے تے حدیث بھی چاہندہ جے کہ ماں باپ نو ستان اللہ گناہ ایسا گناہ ہے ایدی سزا اللہ مرن تو پہلے دنیا وچ بھی دیندہ ہے ہاں دنیا وچ بھی دیندہ ہے کہ جنہاں نے ماما دی خدمت کیتی اپنے ابا جی نل پیار کیتا پھر دنیا جان دیجئے انہاں نو اس دنیا چ رنگ
لگدے دنیا نے آپ ویکھے نے۔ تفسیر در منصور اور تفسیر خازن وچ موجود ہے۔ توجہ میرے وال بیٹے، بنی اسرائیل دا ایک نیک آدمی سی، اللہ سانو بھی نیک بناوے۔ جنگل چ رہندا سی، کٹیا ایک چھوٹا جہا بیٹا سی تے ایک بھاگاں والی بیوی سی، چھوٹی جی تیناں بندیاں دی فیملی جنگل چ رہندا سی تے اللہ دے نیک بندیاں نو کدی کدی پتہ بھی لگ جاندا ہے کہ اگے کی ہون والا ہے، اللہ دس دیندا ہے۔ بزرگ آدمی نو پتہ لگ گیا کہ ہن اسرائیل پاک پھیرا پان والے نے تے میں ہن دنیا چھوڑن والا ہوں تے قبلہ لکھ اسی تقوی گزار ہوئیے، پر اپنے تیاں پتراں دے بارے چ ہمیشہ سوچ دے ہی رہنے ہیں، یار اگر میرا ایکسیڈنٹ ہو جائے تے میرے بچیاں دا کی بنے گا، میری بیوی دا کی بنے گا، سوچنے ہیں نا۔ اللہ والے نے بھی کچھ سوچیا۔ یہ دے کول ایک گائے دی بچیا سی، وچھی تے وچھی بڑی سونی گولڈن کلر دی، سنہری رنگ دی۔ انہیں اپنی اس بچیا نو پکڑیا تے جنگل لے چلے آ کے اللہ نال گلاں کرن لگ پیا، اور باہر دے بندے بھی مسکرا کے کہہ دیو حضرات گرامی، اللہ دا نیک بندہ جنگل لے جا کے اللہ کریم جل شانہ نو مخاطب کر کے اپنی بچیا نو چھوڑ کے کہندا ہے، اے حضرت ابراہیم دے رب، اے حضرت اسماعیل دے رب، اے اسحاق تے یعقوب نبیاں دے رب، اے اللہ دے پیارے محبوب بندیاں دا واسطہ پا کے، اے خدا بندے عظیم تیرے محبوب بندیاں دا واسطہ پا کے میں تیری بارگاہ چ عرض کرنا وا، میرا بچہ ہجے چھوٹا ہے، میری عورت میری بیوی اس بچے نو دودھ پلاندی ہے، ہجے وہ اس بچیا دی نگہبانی نہیں کر سکدی، ہجے میرا بچہ ایدی نگہداشت کرن تو قاصر ہے، ربا انج کر میری اے امانت لے لے، میری اے امانت میرے بیٹے نو جدوں وڈا ہو جائے گا واپس دے دیویں۔ اللہ والے نے اللہ دے ہاں اپنی امانت رکھوا دیتی، جنگل بھی اندر ایمان بڑا مضبوط سی، واپس آیا اللہ دا نیک بندہ 2-4 دناں وچ فوت ہو گیا، انا للہ و انا الیہ راجعون۔ وقت دا طائر اپنی مخصوص پرواز نال اڑدا رہیا، وہ دودھ پیندا بچہ پھر ماں دی گود چوں اتر کے کھیڈن لگ پیا، پھر او تھوڑا جہا ہور وڈا ہویا، پھر نماز روزے دی پابندی کرن لگ پیا، پھر جوان ہویا محنت مزدوری کر کے کمان لگ پیا۔ اس نیک آدمی دے نیک بیٹے نے اپنی رات نو 3 حصیاں وچ تقسیم کر لیا۔ کس طرح؟ ایک حصہ ماں دی خدمت کر دے، ایک دوسرا حصہ یعنی تہائی، یعنی دوسرا حصہ تیسرے حصے نو تیسرا حصہ بنا کے رات دا ایک تہائی حصہ سو جاندا ہے، پھر باقی دا تیسرا حصہ اللہ دی بارگاہ چ جھک کے بتا دیندا ہے۔ بھاگاں والے باپ، بھاگاں والی ماں دا بھاگاں والا بیٹا، پھر جدوں صبح سویرے اللہ دا نام لے کے کام کار واسطے نکل جائے، اپنی نیک کمائی نو 3 حصیاں وچ تقسیم کر لیندا ہے، ایک نو ماں دے مشورے دے نال اللہ دے رستے وچ خرچ کر دیندا ہے، دوجے حصے دا راشن لے آندا ہے، تیجا ماں دی تلی تے رکھ دیندا ہے۔ قبلہ میریاں گلاں سیدھیاں ہوندیاں جے سیدھیاں، اج دا بیٹا اپنی ماں نو پیسے لے آ کے نہیں دیندا، کہندا ہے لے ابا جی بھی تے لے آ کے ماں نو یعنی اپنی بیوی نو دیندے رہے نے، تے جے میں اپنی بیوی نو دینا تے کیڑا قیامت آ گئی۔ توجہ کری ذرا، یہ نیک صالح انسان دا نیک صالح بیٹا 3 حصیاں چ تقسیم کر کے کمائی دا ایک حصہ انفاق فی سبیل اللہ دی مد وچ، ایک اللہ کریم جل شانہ دی رضا دی خاطر اپنا پیٹ پالن واسطے اپنی امی جان واسطے راشن لے آندا ہے، تیسرا حصہ سگما ماں دی تلی تے رکھ دیندا ہے، کیونکہ دے سر تے ہن باپ نہیں رہا، باپ ہووے تے پتراں نو چنگے چنگے مشورے دیندے نے، شکر ادا کریا کرو جنہاں دے سر تے ماپے سلامت نے، ماں دے قدم چومیا کرو، باپے دیاں جتیاں صاف کریا کرو، اپنے ماں باپ کو مشورہ لے کے کام کریا کرو۔ اسے واسطے دے پھر میں لکھی ہے کہ غم دیاں شکے دو پیراں چویو نہیں سڑدا، غم دیاں شکے
غم دیاں سکیر دو پیرا چبیو نہیں سڑدا سڑدا غم دیاں سکیر دو پیرا چبیو نہیں سڑدا سر تے ماں باپ دا جے دے ویکھنا ضائع سر تے ماں باپ دا جے دے ویکھنا ضائع کہہ لو نا یار سر تے ماں باپ دا جے دے ویکھنا مکھ جدوں دا میرے ماں باپ نے پردہ مانو یاد آ گیا میرے خامند نے اللہ دی بارگاہ چ امانت رکھوائی سی اپنے بیٹے دا متھا چوم کے کہندیے پترا ایک تیرا حصہ تیرے باپ دا ترکہ اللہ دے بینک وچ تیرے واسطے موجود ہے جا کڈوا لیا بینک آف رحمت خدا چو کڈوا لیا اما کی مطلب ماں مسکرا کے کہندیے بیٹے تو چھوٹا جیا سے گائے دی ایک بچھیا تیرے والد دی ملکیت سی انہاں نے جنگل وچ حضرت ابراہیم اسماعیل اسحاق تے جناب یعقوب دا واسطہ پاکی اللہ دے حوالے کی سی اللہ دی بارگاہ ضمانت رکھوائی سی تو بس نہ کرنا ہے جنگل دے کنارے تے جا کے صدا دے کے کہنے اے اللہ تینو ابراہیم اسماعیل یعقوب تے اسحاق دا واسطہ میرے بابے دی تیرے کول رکھوائی ہوئی میری امانت مینوں واپس دے دے میری امانت مینوں واپس دے دے عقیدہ ہوئے تے پھر عبدالغفور صاحب انجدہ ہوئے یار جدہ بوتیک کھولیا کرو بوتیک ہاؤس کھولیا کرو لیکن عقیدہ یہ رکھیا کرو پاہمیں لاک ڈاؤن ہوئے پاہمیں کوئی سڑ جائے کوئی مر جائے کوئی رڑ جائے جو ساڑھے نصیب چے دکان نو تالا لگا ہوئے یا کھلی ہوئے پاہمیں شٹر سٹیا ہوئے تے پاہمیں تاں ہوئے پاہمیں پولس دے ڈالے پھر دے اور تے پاہمیں رشوت لے کے پولیس پرے ہو کے کھلو جائے جو سادہ نصیب ہے رات نو کار لے کے ضرور جانا ہے اللہ جا کے منڈا رو کے کہندے اے اللہ جنگل وچ میری ایک امانت موجود ہے میرے بابا جی دی رکھوائی ہوئی اے اللہ منو وہ میری بچھیا واپس کر دے تینو حضرت ابراہیم و اسحاق و اسماعیل و یعقوب علیہ السلام دا واسطہ انہیں اکھاں بند کر کے دعا کی تھی جدوں اکھاں دے کنارے کھولے ویکھیا گولڈن رنگ دی گائے سامنے کھلوتی ہوئی ہے یہ دی کھلڑی وچوں شواواں نکل رہیاں نے حیران ہو گیا خوش ہو کے انہیں گائے نو مخاطب کیتا تینو ابراہیم اسماعیل اسحاق یعقوب نبیاں دا واسطہ انہاں دے رب دا واسطہ میرے کول آ جا ادنو منی انہیں جدوں آواز دیتی گائے دے قریب آ گئی ماں نے کرو ٹر دیاں ہویاں رسی دیتی زی پتر گلے وچ پا لیاں ندیم میرے وال ویکھی انج کر کے رسی پائی گلے چ پھڑ کے جدوں ٹرن لگا نا تے گائے نے دے ول نو منہ کر کے انسانی زبان چ گلاں کرنیاں شروع کر دتیاں کوئی بات نہیں جڑے نہیں بولے تو تسی بھی قبول ہو لیکن جڑے بول دے پے ہو میرا ٹارگٹ تسی ہو شہزادے ہو لگے تسی مینوں قبلہ توجہ کرنا گائے اس بچے وال منہ کر کے انہوں مخاطب کر کے کہندی ہے صدقے جاواں بڑا سیانا ہے رسی گلے چ پا کے مینوں نال ٹوری جانا ہے میں بھی ٹرنی ہاں تے تو بھی ٹرنا ہے چل ارکب علی ظہری میری پشت تے ہی بیٹھ جا چل میرے لک تے ہی بیٹھ جا میں تینوں چک کے لے جانی ہاں اللہ دیاں دتیاں خوراکاں کھا کھا کے میں درختاں دے پتے چار چار کے میں پودے کھا کھا کے ویکھ پلی بڑیاں جوان گائے ہاں میری پشت تے بیٹھ میں تینوں لے کے جاواں وہ پہلے تے حیران ہویا کہ گاں میرے نال گلاں کر رہی ہے پھر انہیں سوچیا بھئی جڑا رب انساناں نو زبان دے سکدا ہے حیواناں نو نہیں دے سکدا کہنے لگا رب تیرا شکریہ تو اس گائے نو میرے نال محو گفتگو کیتا پھر گائے نو مخاطب کر کے کہندا نا نا نا
نا میں تیری پشت تے سوار نہیں ہو سکتا کیونکہ میری ماں نے مینوں رسی دے کے آکھیا سی گلے چ رسی پا کے لے آئی میں اور کچھ بھی کراں تے کراں ایک رب جہاں دا اکھا نہیں موڑ سکتا ایک اپنی بختاں والی ماں دا اکھا نہیں موڑ سکتا میں ایک پروردگار دا اکھا نہیں موڑ سکتا دوجا اپنی کرما والی ماں دی نافرمانی نہیں کر سکتا وہ گائے اگوں کہن لگی واہ واہ صدقے جائیے تیری ایسے ادا نو تے اللہ نے پسند کیتے اگر تو میرے کہن تے میرے اتے بیٹھ جاندا میں تینوں بیٹھن نہیں سی دینا میں جنگل چ نس جانا سی ہن تینوں اللہ نے اے عزت ماں دی خدمت دی وجہ تو دیتی ہے میں حیوان ہو کے تیری تابعداری کر رہی ہاں ماں دی خدمت دا بدلہ اللہ نے تینوں پتہ کنا دیتا ہے اور میں تے حیوان ہاں میں جانور ہاں اگر تو انہاں پہاڑاں نو اشارہ کرے گا نوکر بن کے بھی تیرے پیچھے پیچھے چلے آن گے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہن پتر تسی سوچو گے نعرہ کیوں لوایا جے گل کوئی ہے تے نعرہ کوئی نہیں میں دسنا کنیکشن کی ہے میں دسنا یہ چاہنا وا وہ جڑے ماں دی خدمت کرن جے انہاں دے پیچھے پیچھے پہاڑ ٹر سکدے نے تے جے صدقے ماں دی خدمت کرن والیاں نو اور ماواں نو شاناں ملیاں نے آمینہ دے بچڑے دیاں عزتاں تے معجزات دا عالم کی ہوے گا فرمائے خوش رہیے نبیان دے سردار دا فرمان خوشبودار میں سنامن لگا پہلے یہ گل مکمل کر لما آمینہ دے لال دیو غلام اس بچے نے گائے دی رسی پکڑی تے اپنے گھر لے آیا آہا میں قربان جاما حضرت جناب امام خازن نقل کر دینے اور علامہ سجوتی نقل کر دینے ماں نے اس بچیا نو جڑی ہن گائے بن گئی سی پیار کیتا جدو گئی سے تے چھوٹی جیسے ہن بڑی خوبصورت تے جوان ہو کے واپس آئیے سر تے متھے تے ہاتھ پھیر کے پیار کر کے کہندی ہے پترا اللہ نے سانو رزق دیتا ہے رسی پھڑ لے تے جا منڈی وچ لے جا ویچیا تے 3 درہماں تو گھٹ نہ ویچی تے جدوں بیپاری نال سودا ہو جائے نا میرے مشورے تو بغیر ویچی نا انہیں آکھیا اماں ٹھیک ہے گائے دی رسی پکڑی تے منڈی چ لے گیا اللہ نے ایک فرشتہ بھیجیا بیوپاری انسانی شکل وچ بیوپاری بنا کے انہیں آکھیا کیوں بھی جواناں ویچنی ہو انہیں آکھیا ویچن لی لے آندی ہے کہندے کتنے پیسے آخر میں 3 درہماں تو گھٹ نہیں ویچنی انہیں آکھیا 3 درہم آپ پھڑتے گائے مینوں دے انہیں آکھیا میری شرط ماں کو پوچھ کے آکے پھر گائے دیواں گا انہیں آکھیا ماں نو پوچھن نو رہن دے 6 لے لے انہیں کیا 6 درہم وہ تم ایک پاسے گاں رکھ کے ایک پاسے پلڑے وچ سونا رکھ کے تول کے دیویں میں پھر بھی ماں دے مشورے تو بغیر نہیں ہو دینی انہیں آکھیا اچھا پھر ایک گل تے جا ماں نال مشورہ کریا منڈا گائے نو لے کے گھر آیا آگے سچویشن تے صورت حال ماں نو دسی ماں کہندی ہے پترا ٹھیک ہے 6 دیناراں درہماں وچ ویچیا لیکن پھر جدوں بیوپاری مل گیا سودا ہو گیا میرے کولوں آ کے پوچھ لویں اماں ٹھیک ہے بچہ لے کے گیا پھر وہ فرشتہ بیوپاری بن کے آیا اپنی مار رہا تفسیر در منصور تفسیر خازن لفظ با لفظ حکایت انجے موجود ہے جس طرح پڑھ کے سنا رہے ہیں انہیں فرشتے نے آکھیا کیوں بھی جوانہ لینی 6 درہم انہیں آکھیا قبول ہے تیری قیمت 6 درہم تو ڈبل دے رہے ہیں میں لیکن ایک باری امی کو پوچھاں گا کہ بیوپاری نے ہاں کر دیتی ہے انہیں آکھیا ماں نو پوچھن نو رہن دے 12 لے لے انہیں آکھیا 12 نہیں 12 لاکھ بھی دے میں ماں نو پوچھن تو بغیر نہیں بیچنی انہیں آکھیا پھر جا پوچھ کے آ ارہم بیٹے جدوں ماں نو پوچھیا نا ماں نے آکھیا لے پھر تینوں نتارا کر کے دس دئیے پترا میں تینوں پتہ کیوں کہندی رہی ہیں میں امتحان لینا سی اس بزرگ دا وہ جیڑا تینوں روز آ کے مشورے دیندا ہے نا تے کہندے 12 چ دے دے 6 چ دے دے وہ کوئی عام انسان نہیں ہو اللہ دا فرشتہ دا نوری فرشتہ آج تو انہوں قیمت نہیں پوچھنی انہوں تو صرف اتنا سوال کرنا ہے کہ میں ایک گائے بیچ دے ماں کہ نہ بیچ دے ماں پھر ویکھو کی جواب دیندہ ہے منڈا گیا بیوپاری وہی آ گیا انہیں آکھیا جوانہ بیچنی ہو انہیں آکھیا بابے ہو چھڈو پرے سانو پتہ لگ گیا تسی کتھوں آندے ہو تے کون ہو سانو صرف
ਇਹਨਾਂ ਦੱਸ ਦਿਓ ਵੇਚ ਦਵੀਏ ਕਿ ਨਾ ਵੇਚ ਦਵੀਏ। ਫਰਿਸ਼ਤਾ ਮੋਢੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਜਵਾਨਾ ਅੱਲਾ ਤੇਰੀ ਖੈਰ करे, तू आप भी बड़ा सियाना है ते तेरी मां भी बड़ी सियानी है। लै फिर जे टू दी पॉइंट पुछ ही ले आए ते फिर आ पॉइंट ते फिर तेनू दस दईए इस गां नू वेची ना, क्योंकि वो वेला दूर नहीं जदों तेरे कोल बंदियां दी जमात आनी है फरोख्त खरीद कुनिंदा बन के इस गाय दी झालू बन के उन्हां ने एक गाय तेरे कोलों खरीदनी है ते तेनू मुंह मंगी कीमत ते मुंह मंगिया दाम मिलना है कि वो जड़ी जमात व्यापारियां दी आएगी ना उन्हां दा सरदार हजरत मूसा अल्लाह दा नबी कलीम होवेगा। इन्हां नू चस आ गई है, बोल दियो सुभान अल्लाह। अच्छा जी मैं पढ़ांगा इंशाअल्लाह। ए मस्जिद दे पैसे पेश कर दियो, किबला तवज्जो है सारियां दी, बुलंद आवाज नाल बोल दियो सुभान अल्लाह। कारी साहब लाइट क्यों बुझा दी जे, जनरेटर चल रहा है? अच्छा लो जी किबला तवज्जो करना। ओ मुंडा हुण आ गया घर ते इंतजार करन लग पिया भी व्यापारी कदों खरीदन आणगे ते दूसरे पासे पता की होया, एक अमीर आदमी सी ते औलाद नहीं सी ते भतीजा सी ते सारी विरासत भतीजे नू ही ट्रांसफर होनी सी। लेकिन कई बदबख्त बंदे हुंदे ने जेड़े जिन्हां दा सोने दे अंडे ते गुजारा नहीं हुंदा, मुर्गी हलाल करना चाहते ने, समझ गए हो ना? जेड़े यक मुश्त डाका मारना चाहते ने, रातों रात अमीर होना चाहते ने। चाचा बहुत ख्याल रखने वाला सी, लेकिन रात दे हुनेरे च मुर्गी खाण वास्ते इन्हें चाचे नू मार दिता। मोढियां ते चुक के लाश सामने वाली बस्ती दे घरां दे विच सुट के आ गया कि इल्जाम उन्हां ते लग जाए। सुबह खप पै गई ते जाहिरी बात है मकतूल जिन्हां दे वेड़े चों लब्बा कातिल करार पाए। वो कहण असीं नहीं मारिया, एक कबीले दे बंदे कहण तुहाडे नाल निबड़ लैने आ, लाश तुहाडे कोलों बरामद होई है, साडा बंदा साडे कबीले दा फर्द तुसीं मारिया। ऐन मुमकिन सी कि खून खराबा हो जाता। बाबे जुमले का मजा लियो, मेरी सारी तकरीर का जान जुमला है जुमला जे। ऐन मुमकिन सी कि तलवारां चल जांदियां, कुछ सियाने बंदे रल के उन्हां मुंडियां नू कहण लगे तलवारां थल्ले करो, बेहयाई नहीं करीदी। चलो हजरत मूसा कोल चलदे आ, जिस कौम विच कौम दा नबी मौजूद होवे झगड़े तलवारां नाल नहीं नबेड़ी दे, नबी दे दरबारां नाल नबेड़ी दे ने। ऊंची आवाज से सुभान अल्लाह। जिन्ना कौमां दे नबी विच मौजूद होवन उन्हां दे झगड़ियां दा फैसला तलवार कोलों नहीं नबी दे दरबार कोलों लईदा है। हजरत मूसा अलैहिस्सलाम कोल आ गए, अल्लाह दी बारगाह च अर्ज कीता, रब करीम ने आयतां भेज दित्तियां, यानी उस दौर दे जिहड़ी किताब सी तौरात शरीफ, अल्लाह दी बारगाह विचों फरिश्ते ने आके इतला दित्ती, प्यारे कलीम इन्हां नू कहो एक गाय ज़बा करन, ज़बा करके उस गाय दा ऐस हिस्से दा पारचा कट के गोश्त दा टुकड़ा मकतूल दे जिस्म नाल टच करन, इधरों गाय दे गोश्त दा टुकड़ा टच होएगा, मुर्दा मकतूल बंदा जिंदा होके खुद दसेगा मेरा कातिल कौन है। ये सूरह बकरा नू बकरा तां किया जांदा है, इहदे विच गाय दा किस्सा मौजूद है, लेकिन मेरा ये उन्वान नहीं। किबला हजरत मूसा अलैहिस्सलाम दे तवस्सुत और विसातत नाल बंदियां ने अगों पींगा पा लईयां लमीआं, उन्होंने कहा कलीम वो गाय किहो जी होवे, रंग किहो जिहा, वो खेती च जोती होई होवे कि नहीं, वो खूह ते काम करदी होवे कि नहीं। अल्लाह ने कहा चलो फिर नहीं मुड़दे ते लो। अल्लाह ने सारी निशानियां वो दसियां जिहड़ियां वो मुंडे दे घर मौजूद गाय च पाईयां जांदियां सन। रब मां बाप दे फरमा बरदारां दियां ढोइयां इंज लांदा ही। हजरत गिरामी हजरत मूसा दी क़ियादत विच वफद पहुंच गया, इन्हां ने गाय इस मुंडे कोलों खरीदी, दे गोश्त दा टुकड़ा कट के मकतूल दे जिस्म नाल टच कीता, उन्हें जिंदा होके अपने कातिल दा पता दस दिता, भतीजे दे बारे राज पोल खोल दिता, भतीजे नू सजा भी दी गई, महरूम विरासत भी कर दिता गया। ते दूसरे पासे मुंडे कोलों गाय पता किंज खरीदी, बड़े तराजू विच एक पासे गां रखी गई, एक पासे उस वक्त विच चलण वाले दीनार दनानीर रखे गए, तोल के बैठे
بوریاں بھر کے ہائے ہائے او بندیاں نو ہجے بھی نہیں پتہ لگ رہا میں بوریاں بھر کے کیوں کہہ رہا اوے ساڈے کولوں تعویذ لکھوان واسطے محمد نوید قادری آوندے ہو پیر جی کم نہیں چلدا او میں تانوں تعویذ اکو واری نہ ساریاں نو اکٹھا ہی دیواں جیدا کم نہیں چلدا ماں دے پیر چوم کے کام تے جاوے ابا جی دے پیر چوم کے جائے دکان چلے گی نہیں نسل لگوے تو ساڈے کول ٹکرا ماردا پھردا ہے تیرا مرشد تیرے گھر بیٹھا ہے تیرا باپ تیرا مرشد ہے تیری ماں تیری مرشد ہے قبلہ توجہ کرنا ذرا میرے تے تھاڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پڑھن لگا لیکن اس تو پہلے یہ وضاحت کر دیواں کہ ماں ماں ہی ہوندی ہے نہ ماں دی مثال مل سکتی ہے تے پھر نہ ہی ماں دی مامتا دی نصیر تے جواب مل سکتا ہے تے اے جڑی گل پڑھن لگا محمد ارسلان قادری ظہیری نے فرمائش کیتی سی کہ ہور جو مرضی اس تقریر وچ پڑھیو پر اے حدیث مبارکہ لازمی شامل تقریر فرمایو امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الکبیر مکتبہ ابن تیمیہ قاہرہ دا چھاپا گل جلدہ 25 جلد نمبر 23 صفحہ نمبر 331 علاوہ ازیں امام حیثمی علیہ الرحمہ دی مجمع الزوائد و منبع الفوائد قاہرہ دا چھاپا ٹوٹل 10 پارٹس جلد نمبر 8 صفحہ نمبر 295 علاوہ ازیں امام اسقلانی دی لسان المیزان کل جلدہ 8 لبنان دا چھاپا جلد نمبر 6 صفحہ نمبر 311 ظالم بول دے وہ توجہ کرنا ہے جنہاں میں ظالم آکھیا ہے وہ ظلم کرنا ظالم نہیں آکھیا جے میں اپنے محبوب نو نہیں آکھی دا پلٹ کر دیکھ اے ظالم تمنا ہم بھی رکھتے ہیں وہ ظالم کیا ہے تو انو سمجھ گئے ہو نا وہ ظالم جنہاں میں محبوب نو ظالم کہی دے توجہ کرنا بے توجہی بھی تے ظلم ہوندا ہے نا کہ عاشق تواڈے نال گلاں کردا رہے تے تسی محبوب بن کے کدی انج نو ویکھو تے کدی انج نو ویکھو توجہ کریو ان ام سلمہ رضی اللہ تعالی عنہا قالت کان رسول اللہ فی الصحراء فإذا منادی ینادیہ یا رسول اللہ علیک الصلاة والسلام فالتفت فلم یر احدا ثم التفت فإذا زیبت موثقت فقال حاجتک قالت یا رسول اللہ علیک السلام علیک السلام ان لی خشفین فی ذالک الجبل فخلنی حتی اذهب فاردئهما ثم ارجع الیک فقال وتفعلین قالت عذبنی اللہ عذاب الاشار ان لم افعل فقالا فاطلقها فذهبت واردأت خشفیها ثم رجعت الى رسول اللہ علیہ الصلاة والسلام وانتبه الاعرابی قال لك حاجة یا رسول اللہ قال تطلق هذه فاطلقها فخرجت تعد وهي تقول اشهد ان لا اله الا الله وانك رسول الله او كما اونچی آواز سے سبحان اللہ میرے تے تواڈے کریم نبی ایک ویرانے وچوں پہ گزر دینے جس ویرانے وچوں میرا محبوب گزر جاوے وہ ویرانہ ویرانہ ہی رہندا ہوئے گا وہ ویرانہ فخر گلستان بن جاندہ ہوئے گا جس قبر وچ میرا ماہی آ جائے وہ قبر قبر نہیں رہندی وہ قبر جنت دا باغ بن جاندی ہے میرے تے تواڈے کریم نبی گزر دے پینے تے کوئی بڑی درد نال بڑے دکھ نال حضور دی بارگاہ چ فریاد کر رہا ہے یا رسول اللہ کہہ کے سرکار نو پکار رہا ہے میرے تے تواڈے کریم نبی دے کناں چ آواز پئی فلتفت فلم یرا احد سرکار نے توجہ کی تھی لیکن کوئی گل کرنے والا فریاد کرنے والا نظر نہیں آیا ثم التفت میرے آقا نے دوبارہ نظر عنایت چکی حضور نے دیکھیا فاذا ذیبۃ موثقۃ ایک ہرنی ہے جدا پھندے وچ کمندے سجاد وچ پاؤں پھسیا ہویا ہے میرے نبی نو امداد واسطے پئی پکار دیئے
سرور کائنات دے قریب آئے کہندی ادنو منی اللہ دے پیارے حبیب تھوڑا جیا میرے ہور نزدیک آ جاؤ سرور کائنات دے قریب گئے حضور نے فرمایا حاجتوں کی تیری حاجت کی ہے رو کے کہندی ان لی خشفین فی ذالک الجبل اے اللہ دے پیارے حبیب اے جیڑا سامنے پہاڑ ہے نا پہاڑ وچ جیڑی غار ہے نا اس غار وچ میرے دو چھوٹے چھوٹے دودھ پیندے بچے نے میں آئی سا خوراک دی تلاش واسطے شکاری نے پھندا لگایا ہویا سی میرا پیر پھنس گیا ہے لج پالا میں چھٹنا نہیں چاندی منو اللہ نے اگر شکاری دا رزق بنایا ہے میں دوڑ دی نہیں بس منو میرے بچیاں دا دکھ کھائی پیا جانا ہے حضور میرے بچیاں نے کچھ نہیں کھاتا ہونا مینو یاد کر دے ہونے لے میں اپنے کلے چینل اپنے بچیاں لو ایک باری لا کے انہاں نو دودھ پلانا چاہنیا حضور نے فرمایا کھول کے کی کہنا چاہنی ہے کہندی خلینی آقا مینو آزاد کر دے وہ حتی اذهبا فارتئہما ثم ارجع الیکا میں وعدہ کرنی ایتھوں جاواں گی بچیاں نو کلیجے نال لاواں گی دودھ پلاواں گی تہاڈی عزت دی قسم پھر واپس تہاڈے کول آ جاواں میرے کریم نبی مسکرا پے فرمایا وتفعلینا انجے کریں گی نا رو کے کہندی ہے حضور عذبنی اللہ عذاب الاشار علم افعل جے میں انج نہ کراں جے میں وعدہ پورا نہ کراں جے میں تواڈے نال وفائے عہد نہ کراں اللہ مینوں سخت عذاب نال دو چار کرے میرے آقا نے پگڑی درست کر کے مسکرا کے فاطلقہا او دا پھندا کھول دیتا او ہرنی ٹیل دی ہوئی نکلی جلدی جلدی غار ول گئی فقردی اہما کہندی سی میں اپنے بچیاں نو دودھ پلانا ہے فاردعت خشفیہا جا کے اپنے دوواں بچیاں نو دودھ پلایا ثم رجعت پھر واپس آ گئی حضور کل واپس آ گئی کیونکہ وعدہ جو کر کے گئی جی سرکار کل واپس آ گئی فاوثقہا میرے نبی نے انہوں دوبارہ پھندے وچ بن دیتا میرے نبی چاندے تے مختار کائنات رسول آزادی بھی دے سکتے سر پر میرے نبی نو پتا سی یہ شکاری دی امانت ہے اللہ نے انہوں رزق دیتا ہے تے جیڑا امانت وچ خیانت کرے او نبی نہیں ہوندا جڑا نبی ہووے او امین ہوندا ہے خائن نہیں ہوندا صفدر بیٹے بہت شکریہ اللہ تیرے ہاتھ وچوں رزق حلال کدی مکن نہ دے اس کشکول دست وچ ہمیشہ حسین دے نانا جی دا لنگر روے تے لبا لب روے قربان جاواں آمینہ دلال دی بارگاہ جا گئی سرکار نے بن دیتا وانتبہ الاعرابی تھوڑی دیر گزری عربی آیا شکاری آیا جن پھندا لایا سی آکے حضور دے قدمہ وچ ڈگ کے کہنے میرے پاگ جاگ پہ اللہ دے پیارے حبیب تسی تشریف لے آئے ہو لکا حاجتن تواڈی کوئی ضرورت تو لے آئیے حضور کی تواڈی ضرورت ہے سرکار نے فرمایا تطلقو ہادی میں انہوں آزاد کرانا چاہنا ماں انہوں چھوڑ دے فاطلقہا انہیں ایک لمحے دی بھی دیر نہ کی تھی اس ہرنی دا پھندا کھول دیتا او جیڑا نبی دے حکم تو بعد سوچے او سچا امتی نہیں ہوندا میرے نبی نے اس ہرنی نو آزاد کرا کے دسیا او لوگو او جیڑا حیوان محمد نل وفا کرے شکاری دے پھندے تو آزاد ہو جاندہ ہے کہ جیڑا انسان مسلمان محمد نل وفا کرے جہنم دی آگ تو آزاد ہو جاندہ
اے صدقے جاواں تواڈے نعرے تو میں راتی بھی سوا گھنٹہ خطاب کر کے آیا گوجرے ہن 2 جگہ تے تقریر کر کے آیا تے تیسرا تواڈے کول حاضر ہاں اے کپڑے میرے پسینے نال بھیج گئے سی میں بدل کے آیا تے رات نو پھر CO وال 330 وچ میں سوا گھنٹہ حضور دا میلاد پڑھنا ہے اے میری آواز ویکھ لو تے اپنی آواز ویکھ لو تاجدار ختم نبوت ساڑی مسجد چ نعرہ لاندا سی ایک بندہ عبد الرحمن فریدی وہ غالباً بیمار نے اللہ انہوں شفا عطا فرمائے تے وسیم القادری دے ابا جی بیمار نے دعا فرماؤ بشمول وسیم قادری دے اللہ کریم جنہ جنہ دے ماں باپ بیمار نے سب نو شفا عطا فرمائے جنہ دے دنیا تو چلے گئے نے اللہ پاک جنتاں وچ اونچے گھر عطا فرمائے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضرات گرامی سرکار نے جدوں اس ہرنی نو آزاد کروایا راویان حدیث فرماندے نے او ہرنی نکلی اتھوں فخرجت تعدو وہی تقولو او نالے اپنے غار وال جاندیے نالے پچھے نو مڑ کے ایک گل کر دیے اشہد اللہ الہ الا اللہ وانک رسول اللہ دے پیارے رسول میں شہادت دینی ہوں اللہ تو علاوہ لائی کے عبادت و پرستش کوئی بھی نہیں اور تسی اللہ دے سچے رسول بن کے تشریف لے کے آئے ہو قبلہ تقریر میری مکچلی میں کہنا ہے چاہنا ماما ہی ہوندیاں جے اور ماں پاہمیں 2 لتاں والی مخلوق انسان وچ ہوئے پاہمیں 4 لتاں والی مخلوق حیوان وچ ہوئے صدقے جاما ساد پتر ماں ہی ہوندی جے ماں کو لو اپنے بچے دا دکھ برداشت نہیں ہوندا تائیں تے پھر میں ترجمہ کیتا ہے کہ چک کے موڈے تے کراؤں نو طواف کعبہ چک کے میرے دعوے کی دلیل سنیو میں دعویٰ کر رہا ہوں کہ ماں نو چکنا چاہید ہے موڈے تے چکنا چاہید ہے تے میں نصیحت کر رہا ہوں کہ چکیا کرو ماں نو موڈے تے چک کے عمرہ تے حج کراؤ تے میں آگے دلیل دین لگا چک کے موڈے تے کراؤ نو طواف کعبہ چک کے موڈے کراؤن طواف کعبہ چک کے موڈے تے کراؤن طواف کعبہ 9 مہینے تینوں وچ پیٹ دے جس چاہیا جڑا باپ تینوں موڈیاں تے چکے بازار پھراندہ رہے آئے اس باب نو موڈے تے چکے اسپتال لے جائیں تے کچھ نہیں ہون لگا جس ماں نے تینوں 9 مہینے پیٹ دی بیٹھک چ رکھے اس ماں نو موڈیاں تے چکے حج کرامے تے کچھ نہیں ہون لگا 9 مہینے تینوں وچ پیٹ دے جس چاہیا مکھ جدوں دا میرے ماں باپ نے پردہ باپ تواڈے نو دعا لگیے دادی ماں دی میاں صاحبہ میں گل تواڈے نام کرن لگا ممبر رسول تے بیٹھا جھوٹ بولن دی عادت بھی نہیں اللہ توفیق بھی نہ دے تے ضرورت بھی نہیں میں قسم کھا کے کہنا میں اپنے بچیاں کل جدوں بہنا میں گل دسنا کہ تواڈیاں پھپھیاں ماسیاں تواڈے چاچے تائے تواڈے باپ نو کھوٹا سکہ کہندے سن یہ بھی کسے بازار چ چلے گا اللہ نے پھر چلایا نا تے کیوں چلایا میری امی دسدیاں نے کہ پتر تو ضدی بڑا ہوندا سے میں تینوں مسلے تے سامنے رکھ کے کہندی سا
یا انہوں چک لے تے یا پھر چوکی لے یا انہوں چک لے تے یا پھر چوکی لے اللہ دی قسمیں اللہ نے چک لے آنا اللہ نے چک لے آنا تے میں اپنی اولاد میں کھا کے کیوں حرام کراں افطاری تے کٹھے ہوئیے سحری تے کٹھے ہوئیے بچیاں نو پڑھان واسطے کٹھے ہوئیے گڈی چ کٹھے ہوئیے میں اپنے بچیاں نو جدوں کو گل کہنا میں کہنا ایک اللہ دا شکر ادا کرنا نہ چھڑیو ایک دادی دادے دا شکریہ ادا کرنا نہ چھڑیو کیونکہ آپ تواڈے نو دعا لگیے دادی ماں دی باپ تواڈے نو دعا لگیے دادی ماں دی اپنے بچیاں نو میں اے راز بھی سمجھا اے اپنے بچیاں نو میں اے راز بھی سمجھا اے کہہ لو نا یار اپنے بچیاں نو میں اے راز بھی سمجھا ماں تے ایک خلچیے رب دے دا ہزاراں کر کے ماں تے ایک خلچیے رب دے دا ہزاراں کر کے میں کئی بار زہیرہ اے ازما میں کئی بار زہیرہ اے ازما بندے سوچنگے گل تے چنگی پہ کر دینے پر ہو سکتا ہے this is only his personal experience no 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 my friends it is not only my personal experience rather this is a biggest universal truth of Quran و سننا میں گپ نہیں پیا ماردا میں ذاتی تے جی تجربہ نہیں پیا دسدا مسند امام احمد دی حدیث دے میریاں سرکاراں نے موتی پیروئے گلاب بکھیرے فرمایا لوگو من احب ان یمد لہو فی عمری و ان یزاد لہو فی رزقی جیڑا بندہ چاہتا ہے میری عمر لمبی ہو جائے جیڑا بندہ چاہتا ہے میرے رزق وچ برکت پہ جائے اضافہ ہو جائے دو کم کرے فَلْيَبَرَّ وَالِدَيْهِ وَلْيَصِلْ رَحِمَهُ ایک ماں باپ نل حسن سلوک کرے ایک رشتہ داران دے رشتیاں دی حفاظت کرے ماں تے ایک خیر چیئے رب دے دا ہزاراں کر کے میں اپنی زندگی وچ عتیق بیٹے میں جھوٹ نہیں بول رہا میں یاد ہے ایس بچے نے 2 دفعہ اپنی امی دی یاد وچ محفل کرائی تے مینوں 5000 دا نوٹ دین لگا تقریر تو بعد تے میری دیکھو پیسیاں دی تے ہر بندے نو لوڑ ہے مینوں بھی لوڑ ہے روز لے کے آنے ہیں میرا اللہ جاندا ہے میں مخلص ہو کے کہیا یار تو میرا محلے دار ہے میں تیرے کولوں پیسے نہیں لینے رو کے کہندا ہے نہیں میں اپنی خوشی نال دے رہا ہوں کیوں اپنی ماں دے ختم شریف وچ خرچ کر رہے ہیں میں یقین کرو منبر رسول تے بیٹھا میری 40 سال عمر ہو چلی ہے میری امی جان نے ہن پردہ کیتا ابا جان نے ہن پردہ کیتا 5 سال دے عرصے وچ ایس پیریڈ وچ میں اپنی امی تے ابا جی رحمت اللہ علیہما میں انہاں دی ظاہری زندگی وچ کدی خرچ کیتا رب نے ہزاروں گنا کر کے موڑیا تے جے میں انہاں دے عرس تے انہاں دے ختم شریف وچ خرچ کیتا انہاں دی طرفوں کسے ماڑے بندے نو کپڑے جُتی لے کے دیتی کھانا کھلایا اللہ دی عزت دی قسم ہے اللہ نے سینکڑوں نہیں ہزاروں گنا کر کے واپس کیتا ماں تے ایک خلچیے رب دے دا ہزاراں کر کے ماں تے ایک خلچیے رب دے دا ہزاراں کر کے میں کئی بار
ظہیرہ پہ ازمایا اس ویلے دا میں دل اپنے نو غم لایا مکھ جدوں دا میرے ماں باپ نے پرچایا مکھ جدوں دا۔ بابا جی میرے کو ٹائم تھوڑا سی اس واسطے میں آج تواڈے ال توجہ نہیں کر سکیا، اللہ پاک تواڈی حیاتی فرمائے۔ جی درود شریف لو جی، ٹائم میں ویسے 11 منٹ اتے لے گیا، چلو بابا جی نے چنگی گل ہی کیتی ہے کہ حضور تے درود و سلام پڑھ دئیے ایک باری، درود ہو سلام ہو، درود ہو صلی علی نبینا صلی علی محمد صلی علی بہت شکریہ، والسلام علیکم۔